حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمن تلانت برخاندان جناب سیدہ بلند سلوات اگر شفقت تھی سکدی تے جڑے سائیڈ تے بیٹھے ہو ذرا سامنے آ ونجو ہاں مہربانی کرو چا لگے ہو مہربانی کرو چا لگے ہو آوانا بسم اللہ آو ایک تا تسا سارے سامنے سارے یکھن جگہ بیٹھے ہو تا سارا دل خوش تھی لے دو جا جڑا پچھا بیٹھا ہوں دے اٹھی کیا گھان دے تا کوئی نیندر بیٹھا ہوئے تو ان دی آنکھیں کھول بین دی ہے سلوات سارے پڑھو مل کے بلند آباز جمع دعا ہے مالک جمیع مومنین دا بارگاہ مقدس ہی ٹورایا قبول فرمائے میرے بھائیان دا فرشدہ بچھایا زاکرین ازام دا پڑھا میں حکیم دی نوکری مالک کپری بارگاہ ہی قبول فرمائے چھڑن مالک اللہ جو بے اولادن اولادن رینہ عطا فرمائے بیمارن و صحت کلی عطا فرمائے بانیان دے حاضرین دے اور سارے گھرن دے رحمتن دا نزول فرمائے ناغانی آفتوں محفوظ فرمائے لوکان تکلیفان سیمتتو مالک اللہ امان نے میں چورد مالک اللہ مرحومین دے درجات بلند فرما انہیں قبروں کو روشن منور فرما صغیرہ و قبیرہ گناہ محف فرما لوائے حمد دا سایہ نصیب فرما امام زمان دا جلد ظہور فرما اس قابل بڑا امام دی زیارت و شرف ہو سکیے ساری دعائیں دی قبولیت واسطے مل کے بلند صلوات کوئی ذاکری دعویٰ نہیں شبیر دے دردہ چھوٹا جیاں گدا گر نوکری واسطے حاضر ہیں ہزارہ درجے بہتر پڑھنے لے شبیر دے مدہ پڑھ گئے ہزارہ درجے بہتر پڑھنے لے ممبرت مجود کوئی ہی ذاکری دعویٰ نہیں میں شبیر دے زدارہ اور شبیر دے مدہ خانہ دیاں جوتیاں دبی نوکر حکم آئی بھائیاں دا تو حاضری ہو گئی تسیں تھکے بیٹھے ہو تو آدھا ہی احساس ہے تے ذاکرین بعد اللہ نبی احساس ہے تے بانی بھی آکھا ہے جو اتنا تھوڑا ہی نہیں پڑھنا انہوں تو آدھا کیا پروگرام ہے مہمانہ دعا کرو تو میں چند سترہ دنیا جھولیاں تک پہنچا ہوا قبلہ کاری فضل عباس صاحب وہ بھی موجود ہیں میرے پیارے بھائی وہ بھی موجود ہیں دعا فرماؤ تو میں ابتدا کر رہا ہوں لاکھ حمد اس خالق نے کہ جائیں چودہ جیسے رہبر عطا کی تھے تھوڑا تھوڑا بلے سو میرے لائے لاکھ حمد اس خالق نے جائیں چودہ حادی عطا کی تھے جائیں چودہ پیشوا عطا کیتے چودہ دے چودہ بے عائب سر حالات بھاگو تری مرضی ہے چودہ دے چودہ سید ود در در تے ونجن دی ضرورت نہیں ہی کو چار دیواری ہے جتو چودہ لبھد ہے سبحان اللہ میں بسم اللہ کھرا چودہ نور خالق عطا کیتے چودہ وچو اگر تُسا تھوڑا تھوڑا میرے نال بولے سو تو میں آسانی نال سترہ توڑی جھولیاں تک پہنچا سکسا چودہ وچو ہی کیسے نور دا تذکرہ کرنا چاہدا چودہ وچو تہرا جگو سید الساجدین آدین توجہ ہے میرے پاس سید الساجدین میرے مولا دا لقب ہے سید الساجدین سجدہ کرنے والوں کے سردار ہن تو بول نہ بول تری مرضی ہے مننا ضرور کو سی سجدہ کوئی کرے سردار سجاد ہے سجدہ آدم بھی کرے تو سردار سجاد ہے سبحان اللہ جی میں بسم اللہ کہا سجدہ کوئی کرے سردار سجاد میرے مولا دا لقب ہے زین العابدین
عبادت کرنے والوں کی زینت ہن سرجا میرے پاس دے عبادت کوئی کرے مننا پوسی زین سجادے عبادت مصطفیٰ بھی کرے تو زین سجاد ہے سبحان اللہ میرے مولا دا نوکر ہے جن دا نام زید ہر ویلے مولا دی کنڈ پیچھے رہندا ائی جیڑے پاسے جناب سجاد ونجے نا زید نال رہندا بقیچ ونجن تا زید نال نانے دے روضے تے ونجن تا زید نال بازار ونجن تا زید نال دربار ونجن تا بھی زید نال جیڑے پاسے جناب سجاد ونجے نا زید نال ہوندا بیوی اس دی بڑی پریشان رہی اس پاس دیکھ کیا دیا ہر ویلے مولا دی کنڈ پیچھے رہندا ہے تے میں کو دیکھ کے قصیدے ہی پڑھدا ہے تے آدے باقر دا بابا تو گیڑے لج پا لے تے گھر وچ تے بھوک ہی نہیں ویندی کھاون دی شے کوئی نہیں بیوی دے پاس دیکھ کے آدے اونچیاں گلاں نہ کر او جتھا ہووے نہ گل سن دے نا سر جو جتھا ہووے نہ گل سن دے نا ادے میں ویندا پی مولا دی بارگاہ وچ لنگر میں کرے سنگھار تے نماز میں پڑھنی جناب سجاد دے پیچھے مولا دی بارگاہ وچ آیا انے گیٹ دے دروازے گیٹ تے زید آیا تے امام دی پئی نگاہ تے اج امام کسے ہور نگاہ نال ڈٹھا ہے امام کسے ہور نگاہ نال ڈٹھا ہے امام فرمیندن زید کو رستہ دیو رستہ ملا زید آیا امام دی قدم بوسی کی تھی قدم بوسی کرن دے بعد گفتگو تھوڑی دیر گفتگو کرن دے بعد سرکار فرمیندن زید لنگر کرے سے جب قسیم رزق آ گیا زید لنگر کرے سے مولا ضرور کرے سا فرمیندن من حال پردے تے اطلاع کرو دو روٹیاں خشک جڑی رومال وچ پئیاں او ذرا دربار بھیجاؤ روٹیاں دربار وچ آ گئیاں امام دے ہتھاں تے روٹیاں آئیاں سرکار فرمیندن زید تیرا لنگر ہے سر جاویں یا ستر سمجھے نے زید تیرا لنگر ہے مولا ایتھاں کھاواں یا گھر سرکار فرمیندے اے اپنی مرضی والا آیا تیرے واسطے ایتھاں کھا یا گھر کھا مرضی تیری ہے ہی گل میں امام دی یاد رکھے امام ہو کے پیادہ ایتھاں کھا تا تیرا ہے گھر کھا تا نسلاں دا ہے سبحان اللہ میں بسم اللہ کر رہا ایتھا کھا تا تیرے گھر کھا تا نسلاں دے روٹیاں ہاں نہ لئیاں پچھلے قدماں تے ہٹا کڈ نہیں کیتی دربار دے گیٹ وچ نکلا تے روٹیاں دی سر تے رکھیاں تے قصیدے پڑھ کے آدا دے باقر دا بابا تو کیڑا لج پا لے باقر دا بابا کیڑا لج پا لے جڈا مدینے دے چوک وچ ڈٹھے سکھ جوان نے جڑا نمک دی ڈھیری سامنے رکھی کھڑا ہے نیندر نہیں کرنی نیندر نہیں کرنی میں تیری نوکری واسطے ہے کڑا نمک دی ڈھیری سامنے رکھی کھڑے صدا بلند کر کے دکھڑے مدینے والے آو ہے تھوڑے چ کوئی ایسا بندہ جڑا ایک روٹی چ دے وے اوندے بدلے ساری نمک لے ونجے زید ڈٹھے بھی روٹیاں ڈوئے نمک ڈھیر سا دے روٹی دتی نمک دی گٹھڑی بنا کے سر تے رکھی قصیدے جاری جڑا اگلے چوک ہی چے ڈٹھے سکھ جوان ہے جڑا وڈی ساری مچھلی سامنے رکھی کھڑا ہے تے صدا بلند کر کے دکھڑے مدینے والے آؤ اے تواڈے چ کوئی ایسا بندہ جڑا ہیک روٹی چ دے وے اوندے بدلے مچھلی لے ونجے بندے سیاںے بیٹھے ہو زید ڈٹھے بھی روٹی بچ گئی ہے ہیک نا میں رجدا تے نہ بال رجدے مچھلی وڈی ساری ڈوری دے لنگر بن پوسی روٹی دتی مچھلی گدی گٹھڑی بڑا کے سر تے رکھی حویلی دی قدم رکھا گھر والی دی کنڈ پہ جیا کے دے باقر دا بابا تو کیڑا لج پا لے باقر دا بابا کیڑا ادی وقت کیڑی لج پا لی ادے دیکھ ہر ویلے جو آدیاں میں باقر دا بابے کتنا لنگر بھیجے انے طنز کر کے ادی اتنے عرصے بعد اے نمک تے اے مچھلی آدم میں پہلے آکھے گل ہولے کر جتھا ہوئے نو سن دینا جتھا ہوئے نو گل سن دینا تو مچھلی بنا میں ویندا پی مولا دی بارگاہ وچ نماز میں پڑھ سجنا بے سجاد دے پیچھے تے لنگر میں گھر رہا کر سا ہن سر چاویں تقدیر بدلنی پئی ہے تو ہی جھولیاں پھیلا وسدے مدینے والا سید زید وضو شروع کیتا اس دی بیوی مچھلی بناونی شروع کیتی مچھلی دا پیٹ چا کیتا یا چھری دی نوک تے دو موتی نظر آئے چھری دی نوک تے دو موتی نظر ادی زید دیکھے کوئی موتی ہن ڈٹھس بڑے قیمتی موتی
ادے جو تو لنگر بنا میں ویندا پی مولا دی بارگاہ تے میں گزرنے صرف بازار اچوں میں کسے نہ کسے جوہری کو دکھا کے ویسا سر جاوے مینوں ریکھے ٹردا جوہری دی دکان تے آیا جوہری مذہب عقیدہ شیعہ والا نہیں رکھدا لیکن احترام سادات جاندا ہاں احترام سادات جاندا اتنا جاندا جڑے پاس جناب سجاد ونجن زید نال ہوندے دیکھ فرمیندے ہر ویلے مولا دی کنڈ پیچھے رہن والا اج ساڈے بازار وچ کیویں آئے صرف بازار وچ کیویں آئے ادے سچ پچھدا ہے تے باقر دے بابے بھیجے دعا کرندے بیٹھے ہو جاندا باقر دے بابے بھیجے اے میرے کول موتی نے اشارہ بڑا لطف والا ہے موتی دے دے وقت زید دے منہ تو دے دے موتی دے دے وقت زید دے منہ تو دے دے زاد دے دے بار بار میرے منہ تو دے دے اصلی نہیں بار بار میرے منہ تو دے دے موتی اصلی نہیں دو نمبر دے کے آ دے موتی قیمتی ہن سجیندا بیٹھا اتنے قیمتی تیرے منہ تے جڑ دے نہیں قیمتی تیرے منہ تے ٹھان دے نہیں کٹھوں لے نہیں آ دے باقر دے بابے رتن آ دے ہاں او دے سکدے نو او اس تو بھی قیمتی دے سکدے آ دے انہاں دی قیمت آ دے جے لواونی انہاں دی اصل قیمت تا او لکسیا ملک یمن وچ جواہر دی عالمی منڈی اس ویلے یمن چ لگدی آئی اصل قیمت لگسی ہے ملک یمن تے میرے تے احسان چ کریں تے موتی میں کچھ دے اون دے بدلے میری تجوری تے جتنا مال ہے او تو لے زید دے بے تو جان تے یمن والے جان نہیں میرے نال تو مکھ موتی تے سر تو امام اللہ آیا زمین تے وچھایا تجوری دا دروازہ کھلا دولت آمنی شروع ہوئی دولت دی گٹھڑی بنا کے سر تے رکھی حویلی چا کے قدم رکھا تے بیوی دی کنڈ پچھے آ کے آدے باقر دا بابا تو کیڑا لج پا آدھی وات کیڑی لج پالی آدھے دیکھ ہر ویلے جو گلے کر دی ہیں دیکھ باقر دے بابے کتنا لنگر بھیجے ہے کوئی جاہ رکھن دی کتھا رکھے سے اتنی دولت کیا کرے سے اتنی دولت دا انہاں دیاں گلاں پیاں ہوندیاں ہیں یا دروازے تے دستک بلند ہوئی سر جاوے دیکھو میں نے ریزلٹ بیان کرنا چاہنا دروازے تے دستک بلند ہوئی پائے ست کپڑا دیتا جلدی دے نال بہر آیا جن کو پہلیاں سترا یاد ہے ڈٹھس تو نمک والا جوان آئے ادا یار کیو جی روٹی دیتی میں تو کھا کھا تھک پیا میرے کو نہیں کھویں دی اپنی روٹی واپس کر تے ادے نمک ادے اوئی تو رکھ واپس ولا پیسہ دی گنتی شروع ہوئی دروازے تے دو جی دستک بلند ہوئی ڈٹھس تو مچھلی والا جوان آئی یار کیوں جی روٹی نہیں تھی کھا کھا تھک پیا چبا چبا تھک پیا میرے تو روٹی نہیں کھوے دی اپنی روٹی واپس کر تے ادے مچھلی ادے اوئی تو رکھ جیڑا بندہ ہون تک نہیں بولا سر چوئے میرے آلے پاس سے دکھائے واپس والا پیسن گنتی شروع ہوئی دروازے تے تری جی دستک بلند ہوئی ہون سر جاوے دیکھو میرے تری جی دستک دروازے تے بلند ہوئی ہون سجے نہ آدھا اشال خیر ہوئے نمک علی آ گیا مچھلی علی آ گیا رب جانے ہون کونو سی جدہ دروازہ کھلے نٹھس منحال کھڑا مسکر آدھا ہائی مسکرا کے کھڑا آدھا امام پی آدھا اگر تیرا کام ہو گیا ہوئے سب روٹیاں واپس کر سبحان اللہ تیرا کام ہو گیا ہووے سڈیاں روٹیاں واپس کر بہو سونا پتر حسین بادشاہ دا علی اکبر بس معافی منگ کے یہی بھائی دے حکم دی تعمیل ہے انہاں دا حکم ہے کہ میں اتنا پڑھ گیا پڑھنا نہ چاہنا ہم اتنا پھر بعد مولا دی عزت والے مداحن انہوں نے بھی احساس ہے میں ستر آکھیے چاچا سجے کبھی نہ لکھے بڑی اوکھی ستر میں آکھیے بہو سونا پتر ہی حسین بادشاہ دا علی اکبر جلاگیا لے ہو جتنا سونا ہا اتنا پیارا ہے ستر سمجھے جی ہائے کرنی آئی تا اتنا پیارا ہے جو ادی ادی رات کو اٹھی کے پوتر دا سینہ چھوڑا میں صدقی ہوا میں کنات قربان کرا جوانی نصیب ہوئی میں نے بس ایک نیدر نہ کرے جا میں نے بس دیکھیں ادی ادی رات کو اٹھی کے پوتر دا سینہ چھوڑا ایک واری شبیر اٹھی کے پوتر دا سینہ چھوڑا تے اکبر دی اکھ کھلی ارے بابا دیہی نہیں چڑھنا
یہ 70 سمجھے جو جوان اولاد والے بیٹھے ہو ڈی نہیں چڑھنا ماتمی ازادار جدا کس ڈی نہیں چڑھنا شبیرا دے اکبر میں کوئی آج چومے میں بسم اللہ کرا میں کوئی آج چومے میں تو روز چمنا آدے بابا ڈی تو ہونا آدے تے کو پتہ نہیں سینے چ ظلم کتنا میں بسم اللہ کرا بس ڈامی ڈی چڑھا شبیر دے باغ تے لٹ پئی کربلا دا پہلا شہید حسین دا مسلا دا علی اکبر ماتمیو بابے دے قدمہ تے آ کے ہتھ لے سدے بابا اجازت شبیر ادے کن ہوئے نے ادے میدان جڑے جوان اولاد والے بیٹھے ہو میدان دا نام ہے روک شبیر ادے انصاف نہیں کیتا انصاف نہیں کیتا میں وانگ ضعیف ہو میں آتے وانگ تر جوان پتر ہو یا اکبر تیرے کول موت اجازت منگے ہاں میں تیرا جگر دیکھا سبحان اللہ کوشش کرو یار ہی کہاں جنہوں کو ضرور دیتی کرو جنہ گھر تا گھر دے چھوڑے جولیاں پہلا وہ شام پہ ہوں دیئے جڑا بندہ رو سکتا ہے جنہوں دکھائے ماتمی ازادارو رو کیا دے اجازت ماتمی او گھوڑا منگائش بس اتنی میں وینڈ کرنا چاہنا تھکاون مقصد نہیں گھوڑا منگائش اچھا ایک 70 بزرگان دی چھوڑے نائم زندگی دا نہیں پتہ پڑھ دا ماتمی ازادارو شبیر دا اکبر دیکھ فرمائے دے بابا ہی گل دا جواب دیو جڑا مالی باغ لین دے ان دا ہر بوٹا پھل دے یہ 70 سمجھیں جے ہے کر سکتے ہوتا جڑا مالی باغ لین دے ان دا ہر بوٹا پھل دے یا کئی کے بوٹا نہیں پھل دا ادھے روین دا کیوں ہیں کئی کے بوٹا نہیں پھل دا ادھے ہائیں بابا بھت مالی دی کیویں نہیں بدیئے ادھے اوکھے دے بھاویں سوکھے نہیں بہا چھوڑے دے پیوں دے قدمتے ہاتھ لا کے ادھے بہین دے بھروں کے دواہ صحیح سبحان اللہ جی میں نبھی نبھاوے میدان پور ماتمی ازادارو بس گھوڑا منگائیس واگی تا ہتھ پاتس جاندہ کڑے چاڑا بڑڑا پیو چڑا ونا یہی چاڑا بڑڑا پیو چڑا ونا یہی ماتمی اکبر دیوازا نے بابا منت لاؤ میں نے گھوڑے دیواب چھوڑو بابا تو سزائیف ہی وے میں جوانا میں آپ پہ سوار ہوئے سا رنے شبیر درو کیا دے اکبر نہیں آج نانا محمد بڑھ کے جاڑا صدقے صدقے نانا محمد بڑھ کے جاڑا میں زین دے چڑا ہوا اکبر دی آواز آدھی بابا بہین دے برکے دواستائی میرے گھوڑے دی آواز چھوڑ شبیر چھوڑیاں گھوڑے دی آواز بھائی جانتے جی میں جو پردہ دار بیبیاں پہیاں کریں دیں نا پتھران دا ماتم ہاتھ اتھائی رکھیں پتھر زمین تے ڈھٹھیں اکبر دے گھوڑے دو ہی جائیں جی میں جھگ دے پاڑی آن دے ہر پردہ دار دے دل دی حسرت آئی اکبر مزید تے میں چڑھا مار بھائیڑا دا دل آسا چڑھوں ماما دا دل آسا چڑھوں پھوفیاں دا دل آسا چڑھوں ایاں ساریاں سارا تو پہلے ایک پردہ دار دا کوچ چاہتا ہے میری لگی ہوئی آئی آدھی چاڑا بہن چڑا وڑا یہ ٹرہ جو بہن آئے میں گھڑ ساتھ نے بعد میں کنو بجڑا اکبر دیا والا نے جنہ پھوپیاں بجنی لگی بجنے مٹھیاں تے سمڑا وے سمجھی راوے زیور پاپڑے آوے تیاری کرنا جڑے رو سکتے ہو میں بسم اللہ کرا ماتمی ازادار حسین مسلہ دا گھوڑے دیتے سوار ہو دویت متے درگیا میری اممہ میری بہنا میری پھوپیا میرے بابے دیا دایا میرا چھگڑی سلام سلام دا کرنا کوئی سجے دھڑیے کوئی خبے دھڑیے مدینے دمو کی تیا اگل مار گیا دن بیمار اکبر کریا وید سبحان اللہ سبحان اللہ میں بسم اللہ کرا اکبر ٹوریا وہدے جنی شہدی دی تاکتے جی دی ودیے ماتمی ازادار حسین دے بچڑے گھوڑا ٹورا ہے چند قدمان دے فاصلے دے اکبر دا گھوڑا گیا یا سجے پاس وہدہ ہے گھوڑا روگ اکبر دکھ ہے اکبر دا دارے جگو ٹورن دی ڈا نہیں ہاں دی پر ٹور دی ہے جنی چاد ہر پیرا دنا لپ دی دی رانی ہے اگلا مار گیا دے ٹورا جو وہدہ ہے تے کوئی دینا بگڑایا اکبر آدھے کونے آدھے میں کو سجار میں برکج پلے نہیں دریا اکبر آدھے کیوے آئیے آدھے ٹورا جو ہے میں کو نہڑی تا
سبحان اللہ سبحان اللہ سارے شامل ہو جڑے ہو سجدے ہو ماتمی ادا دار جڑا بندہ ہن تک نہیں نہ سر جوائے میں دکھائے سجدے کا تے جھکا ہے پھپھی ڈاڑی چمئے چمڑ دے بعد دی ہڑ لگو نماز میری حوالے میرے اللہ دے ماتمی چند قدماں دے فاصلے تے اکبر دا گھوڑا گیا ہن سجے پاس وے نہیں آیا کھبے پاس بڈی کو کہیا ہائے میری قسمت مرحبا مرحبا جڑے رو سکدے ہو میں بسم اللہ کرا ماتمی اکبر دی والا دی پھپھی کیویں ہے اج میں وی تری ڈاڑی چمڑائی ہاں خبیر کا تے دکھ ہے پھپھی ڈاڑی چمئی ہے چمدی وی رہی ہے رو دی وی رہی ہے چمڑ دے بعد اج ہن لگوا نا مال میری حوالے میں دے اللہ دے مات اور سجو اڑا نہ کھبو اڑا خیمہ جلئی مزدور دی حق لئی اکر مار کیا دی اکبر دی تھا ویدا پین ہوڑا روگا اے نا دی گھوڑے تو لہیا دی تھا ویدا پین تو رکا تک ہی کہو میں پردہ ہٹ دیا خیمہ دا منظر دے گا اکبر دی تھے تیوی سالا دا سجا دیا دور سا دی تیتیا دا تر دیا اکر مار کیا دی تمہ جو ویدا مرحبا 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 سارے شامل ہو پورا جو ویل ہے میں تیرا بھیا جلدی جلال اکبر لتھے سجاد گرج مہی پاتی ہیں جتنے جوان بھیا والے بیٹھے ہو جڑے رو سکتے ہو سجاد اپنی امائی اکبر دیکھ ہمارے پاتی ہیں جڑے رو سکتے ہو جو میں بھیرا پہ ملنے آیا آلیہ دی آواز آدھی شبیر جلدی آر تر لوگ دی ہوڑا نہ اکبر بچتا ہے نہ سجاد بچتا ہے جلدی دنال شبیر اکبر دی حکمہ چھڑاوے جتنے اکبر دی مہتمی ہوا اکبر بھئی جپاوے آہی چھڑاوے اکبر بھئی جپاوے آدھی اندوہے بھئی چھڑائے رو کیا دے جار جار رو تے بزار روڑا اللہ مان میں بسم اللہ کرا تے بزار روڑا ہے تے دربار روڑا ہے مہتمی ادھا دھا چھڑے نہ سارے ویڈے ختم نہ اکری جڑا بندر ہو سکتا ہے ہونڈے ہو اجازت میں اکبر دلی تو لہنا پڑھنا جتنے ادھارے بیٹھے ہو حسائے نمازلہ دا میدانی چاہے علی دا خونے ہو چپ کر کے نہیں لگتا سونی جاؤں کی دیا دا لڑ دا ودائی پہلا حملہ کی دے آواز ہے اللہ اکبر غازی دی آواز آتی ہے مرحبا میں نے لائک بجڑا جنگ وجہ کرے نا تے کمینے سامنے آئے نا آدھن اکبر تے کو جاگی آدھے ہیک لازا پچھا تے دیں پھپیاں دے خیمان اکھاؤ دے اکبر مڑ کے دیتھائی کمینے پرچھی ماری ہے او پسیریاں نے پرچھی دا لگڑا آئی زیت سمیل نہیں سگا اکل مار گیا دے بابا میں اللہ دا پیا کر پلا دا غریب اٹھی دے وقت جڑی دے رو رو گیا دے کہے دکھا ہوئے میں دے اکبر کو مسجد یقصہ ختم ہوگی نوکری ماتمی ہم کو ڈڑا پی ہوئے جوان پترے پتر دا سار جا کے زانوں ترکھ ہے پتر اکھی بند کی دیا پیور انہیں رو گیا دے کر بند یکیانا چان بچڑا ہوڑا پیو دے نالی علاوے ہا اوکی میں کٹری ہے پر چھیسی نے جو یو پاپے کھو سمجھا بابا جی بابا نوکرا جتنے عددارے میں پھل سر جائے میں نے علی پاس رکھایا ماتمیوں میں نے مسلط بائک لکھایا ہوئے جیڑا بندہ ہون تک نہیں نام میں نے لکھایا اکبر دی آواز آنی بابا شبیر دی آواز آنی اکبر امتحانے او دیکھ
نبیان دی صف لگی ہوئی ہے میں پرچی کدا صبر کرے سے میں تے رو کے آ گیا دیویں دل ہائی پرچی کڈ بابا درد پتر دا جسم وی نہیں ہلدا بھاویں جگر آوے پھل پرچی تے درد بھئی بابا دی بابا نوکر جوا ماتمی آؤ کی ستر آخری وین جڑے بندے رو سکدے ہو ماتمی آؤ جڑا ہون تک نہیں رنا اکبر دی برچی دے نہیں رو دا بد قدر ہو سیا شبیر بسم اللہ پڑھ کے برچی دے پھالے جا ہاتھ پاتا ہے پہلا حلاوا دیتا ہے زمین حلیے اکبر دی آواز آدھی بابا میں نہیں حلا زمین پہ حلیے شبیر آدھے صرف زمین نہیں پہ حلیے